السلام علیکم۔ وعلیکم السلام، کی حال اے؟ میں ٹھیک ہاں، تسی سناؤ، ٹھیک ہو؟ بالکل ٹھیک ٹھاک، شکر اللہ دا۔ بڑے رتے شتے پائی ودی ایں، خیر اے؟ ہاں، بس ایویں دل کیتا اے۔ ایویں معلوم ہوندا جیویں پرنی ہوئی ایں۔ ہاں، تے پرنی ہوئی ہاں۔ کی مطلب؟ اچھا، مینوں ایہہ دس، توں تاں آکھیا کہ کل میں تیرے گھر ہوساں، کیوں نہیں آیا؟ او، میں کدے کم نکل گیا۔ مانچد روڈ نہیں؟ او آ گیا تے اوہدے نال نکل گیا ہم کم۔ کم تاں ہوندے رہندے نیں، لیکن ایہہ پہلے کم کرن والا۔ کیہڑا ہن پہلے کرن والا؟ کہ توں میرا رشتہ منگ نا جا کے۔ تے منگ لیساں، کتے جاندی پئی اے کوئی، اللہ معافی دیوے کوئی۔ 3 دناں the time اے۔ ٹھیک اے، میرے بھرا کول رشتہ منگ لے جا کے۔ نہیں توں اگاں پرنا چھڈیسیں، مڑ کی کریسیں؟ اے ہن توں دھمکی دیون آئی اے؟ بئی 3 دن the time اے، 3 دن رشتہ منگ لے، نہیں تاں اگاں پرنا کے دے چھڈ۔ اے دھمکی دیون آئی اے توں؟ دھمکی نہیں اے، جیہڑی گل اے میں او دسیندی پئی ہاں۔ ہلا تے ایڈی کاہل اے نا، تے پرنی جا۔ جے تینوں کسے لے لیا نا، تے مینوں وی کوئی دے چھڈسی گیا۔ ایڈی وی گل کوئی نہیں اے۔ اچھا، ایہدا مطلب کہ میں تیرے پچھے دنگی پئی ہوئی ہاں، ہے نا؟ تے میں تینوں آہندا پیا توں دنگی پئی ہوئی اے۔ توں گل ایں دی کردی پئی اے۔ احمد شیر، بولدا کیویں پیا توں؟ بولدا کیویں پیا؟ 3 دن the time اے۔ جیویں میں جیہڑا اے نا، اللہ معافی دیوے، اس گل وچ خوش ہاں۔ جے تینوں خوشی اے، 3 دن بعد توں پرنیونا ٹنگیونا تاں ٹنگی جا۔ میں وی ٹنگی جاساں، مینوں وی کوئی گھر دے چھڈسی گیا۔ انج وی کوئی نہیں رہیا آکھیا ہویا پئی مینوں کسے نہیں مڑ دینی۔ توں تاں آہنا اے کہ مینوں چھڈے تے میں اگاں جاواں کہ نہیں۔ چھڈے تے جاواں کہ نہیں۔ تے باقی کسے ہور دی کاوڑ میرے اُتے نہ کڈھو۔ کہیں دی کاوڑ میں تیرے اُتے کڈھدا پیا؟ ہاں۔ جس ٹائم ہی آواں، لڑائی توں علاوہ ہور کوئی کم ہے وی سہی؟ مینوں نہیں پتا، جا اگاں، دماغ نہ میرا خراب کر۔ اچھا، توں میرا رشتہ کوئی نہیں منگنا نا؟ میں ہن آونا ہی کوئی نو۔ جیہڑا توں 3 دناں the time دتا اے نا مینوں، تے وارننگ جاری کیتی اے، ہن میں آونا وی کوئی نو۔ ٹھیک اے، سوچ لویں، سمجھ لویں۔ ہاں۔ سوچ کے نا تے مڑ مینوں دسیں۔ سوچ لویں تے سمجھ لویں تے فلان کریں تے دھنگان کریں۔ اکھے 3 دناں بعد نہ آیو تے مڑ آپے سوانج کر لویں اپنا۔ ایں معلوم ہوندا پیا جیویں مینوں پریشانی اے، تینوں ہے ہی کوئی نہ۔ جے تینوں کائی نہیں نا، مینوں ہی کوئی نہیں۔ اللہ خیر کرسی۔ پتہ نہیں، سر گئی جاندی اے، بھائیں کہ ہٹدی کوئی نہیں ہو رہا۔ بندہ پریشان ہویا بیٹھا ہن تاں۔ ایں کاوڑی ہوئی اے تے ایں شوکی ہوئی اے، خیر تاں ہے، گل دسیں نا۔ میرا دماغ بہت خراب اے، چپ کر جا۔ ہن تیرے دماغ نوں کی بن گیا؟ دماغ دسے تے سہی، دماغ نوں ہویا کی اے؟ اوہنوں میں آکھیا میرے بھرا کول رشتہ منگ۔ اچھا۔ منگ لیساں اے، جدوں ٹائم لگا منگ لیساں اے۔ اس کدوں آ کے منگنا اے؟ میں اوہنوں آکھیا 3 دناں the time اے، آ گیو تاں ٹھیک اے، نہیں تے توں اپنے گھر تے میں اپنے گھر۔ ہلا اے دس، او اسے زبان نال آکھے جیہڑی نال میتھوں کم دھندا لینی اے؟ ہاں۔ جنے ہاں، تے مڑ اس تینوں جواب ہی دیونا، تے اس ایویں ہی تینوں آکھنا، منگ لینے آں تے منگ لینے آں۔ او کجھ عقل سکھ، تینوں میں ہزار واری سمجھائی کھلا ہم، تینوں میری گل دی سمجھ کائے نہیں لگنی۔ اچھا، میں اوہنوں آکھیا کہ میرا بھرا نا میری شادی کروا چھڈیسی اگاں، او پیا آہنا کروا چھڈے تے مینوں کوئی فرق نہیں پوندا۔ اتے ہن اس ایہہ گل سوچنی اے، جتھوں ٹینشن وچ پے گیا، بھئی ایہہ مینوں تاں مڑ ایویں مطمئن کیتی ودی ہوندی تے کدے ہور دے وی مڑ تاں ہوسی گئی۔ تینوں میں ہزار واری سمجھائی کھلا، بھئی پیار نال، سکون نال ہن پروٹوکول پا، اوہنوں مطمئن کر، اوہنوں ڈیل کر، او تیتھوں منٹ ہی نہ وسے، منٹ ہی نہ تیتھوں پراں جاوے۔ ٹھیک اے نا؟ توں اوہدے نال تاراں کاوڑیاں گلاں کیتیاں ہوسن گئیاں، تے او اگلا شکی کے تے گھر وگ گیا۔ ہن گل دی سمجھ آئی اے؟ اوہنوں مطمئن کر، اوہدے نال پوری گیم کر، جیویں سوانیاں گیم کریندیاں نیں۔ میتھوں اتنا ڈرامہ نہیں ہوندا، میں تاں تھک گئی ہاں تے اک گئی ہاں۔ مڑ او ایویں ساڈے ہتھی آ جاسی کہ ڈرامے نالوں۔ جے ڈرامہ کیتی رکھیے، کی او فیڈر چکدا ای، راتی جمے پئی، ہن سور کائن لگنی۔ ساڈی گل دی پئی مینوں آہندے کی پئے نو۔ چلو ٹھیک اے، میں نا ہن ملساں اک واری مڑ جا کے، تے میں ہن مڑ ٹھڈیاں کرساں، تھوڑا جیہا اوہنوں سمجھائیساں۔ بہرحال تارا تینوں جیویں سمجھایا اے، اوہنوں انج مطمئن کر، او ایں نا راتی ستیا پیا وی آکھے تارا، تارا، تارا کریندا وتے، ٹھیک اے؟ اساں اپنی گیم پوری کرنی اے۔ ہن میری گل سمجھ آندی پئی اے؟ آ گئی اے۔ ہاں، اوہدے نال ایہہ کاوڑیاں گلاں تے شوکو شاکی، اک ٹائم او تیرے نال کاوڑی ہوئی کر وی لوے نا، تے ایہہ تیرا حق بندا اے چپ کر جاونے، اوہنوں مطمئن کر۔ ٹھیک اے۔ ہن گل دی سمجھ آئی اے؟ کہ اگلی وگ گئی ہے؟ نہیں، ہن آ گئی سمجھ تے میں کوشش کردی ہاں۔ جس لے او آوے نا، ہن اونوں ایہا گل کرو، اونوں آکھو بھئی امن شیر ہو، میرے بھرا کولوں میرا رشتہ منگو، بھئی ہور بلادری وی ساڈے بوہے تے سائے آندی ہے۔ پکیاں بیریں نوں وٹے ہر کوئی مریندا رہندا ہے، ٹھیک ہے نا؟ آکھ تینوں اے بھئی اینوں کاہل ہے، آکھ مینوں کاہل نہیں، آکھ مینوں کاہل ہے صرف تیری، بھئی میں تیرے گھر جا کے بہواں۔ آکھ مینوں تیری لوڑ ہے، مینوں ہور کسے دی لوڑ نہیں، میں اگ ہی نہیں لیندی۔ بندہ دویاں نوں چار سنا وی لیندا طریقے نال۔ آکھ مینوں صرف تیری شوق ہے، میں تیرے گھر جا کے بہواں، تیریاں جا کے پھلکے پکاواں۔ ہن مینوں ساری سمجھ آ گئی، ہن توں ویکھیں۔ ہن سمجھ آ گئی گل دی؟ آ گئی۔ مڑ اس مطمئن ہونا ہے، بھئی طاہرہ نوں میری لوڑ ہے، ہور کسے دی لوڑ نہیں۔ تے جیویں توں جیہڑی زبان نال آہندی ودی ہے، اس زبان نال اس تیری کائی نہیں مننی، نہ اس ہتھیں تیرے آونا۔ میں اتھوں دیاں منتاں کرینا، اونوں پیار دیندا ودنا، بھرا ہاں تے اینج ہے تے بیلی ہاں۔ ٹھیک ہے، تے دودھ لیندا ای؟ دودھ لیاندا ہے۔ چل میں چاہ بنا کے لے آونی۔ ہن ٹھا ٹھا تینوں چاہ دی وی سر نوں پیڑ چڑھ گئی، گل تاں میری توں پوری سنی کائی نہ۔ ہن چاہ دی تروٹ بن گئی ہے۔ ہاں، اس وی تیری ایویں مننی، جیہڑا میں ٹائم دیندی پئی، اونوں وی اوہی ٹائم دیندا۔ اللہ میری توبہ، بہوں گرمی ہے۔ ہلے دس، پیو دھی دی لڑائی جڑدی ہے، توں مینوں ایہہ دس۔ تے پیو جان کے لڑدا ہے؟ پیو کیوں لڑدا ہے؟ کیہڑی وجہ توں لڑدا ہے پیو؟ ہن میں مڑ گل کرنی، توں کھوڑی جاونا۔ تے توں کر، میرا پیو۔ میں ایہو کریندا پیاں، جیہڑی دھی پیو نال ذرے ذری گل توں لڑدی رہے نا، او دھی آہندی ہے مینوں پرنا، مینوں پرنا، منہ آہندی نہیں۔ اک منٹ ٹھہر جا میرا پیو۔ اچھا۔ ایہہ کیہڑی کتاب وچ لکھیا ہویا ہے بھئی جیہڑی دھی پیو ماں نال لڑے، جی ہاں۔ او گلاں گلاں وچ ایہہ محسوس کرویندی ہے بھئی مینوں ٹنگو تے مینوں پرناؤ؟ جی ہاں، ایہہ سیانیاں دا اکھان ہے، جیہڑی دھی مڑ مڑ رسے، پیو نال لڑے، او انجے سمجھ زبان نوں نہیں آکھ سکدی، تے ویسے آہندی پئی ہے مینوں ابا اپنی زبان نوں نہیں آکھ سکدی بھئی میرا پیو میری شادی کر، میں تاں شادی واسطے مسے ودی ہاں نا۔ ہاں، ہاں، تیری طبیعت اللہ دا ناں۔ مینوں تاں ایڈے شادی دا شوق ہی نہیں، تے نہ مینوں کوئی ایڈی کوئی اگ لگی کھلوتی ہے شادی دی، بھئی میں جا کے دویاں لوکاں دی پکاواں۔ کیوں میرے نال رسنی ہے؟ کیوں میرے نال لڑنی؟ تے میرا پیو، توں کسے کسے ٹائم بولدا وی تاں انجے ہے نا۔ میرا پتر، ایہہ مینوں دس۔ لوکاں دی کاوڑ آ کے میرے تے کڈھ چھڈدا ہے۔ او میرا پترو، میں تیرا پیو ہاں، جے کدی کدی تیرے نال لڑ بول وی لئیں، تے میرا پتر برداشت کر گئی کرو۔ کسے ویلے میں کیویں ہونا، او کسے ویلے کیویں ہونا، زندگی دے موڑ ہن میرا پتر۔ کدی بندہ کاوڑے ہوندا ہے، کدی لڑے ہوندا ہے، کدی رسے ہوندا ہے۔ تے توں میری دھی ہے، لازماً کوئی میتھے ہور ہے؟ میرا پیو، ہور تاں تیتھے وی کوئی نہیں تے نہ میتھے ہے۔ تے مڑ میری ماں تاں مر گئی ٹائم نال۔ جی ہاں۔ پچھے توں مینوں پیو والا پیار دتا، ماں والا پیار دتا، بھیناں بھراواں والا پیار دتا۔ تے میں وی کوئی نہیں گھٹ کیتی ہوئی میرا پیو، میں وی تینوں ہن تیکر الامہ تاں کوئی نہیں دیوایا۔ تیرے بوہے تے بیٹھی ہاں، تے نالے ویسے وی کیہڑی عورت آئی ہے تیرے کول یا کیہڑا مرد آیا ہے بھئی تیری دھی تاں بھئی آہ فلانے بنے تے فلانے کول کھلوتی آ؟ کوئی آیا ہے؟ میری دھی دی جرأت ہے؟ تے دھی کیوں کرے؟ او میری دھی رنگی سیانی دھی کائنی، جداں توں میرے نال رسنی ہے نا، راتی میں ایمان نال نیندر کائے نوں ہوندی۔ تینوں بڑی سوکھ دی نیندر آ جاندی ہے۔ مینوں کوئی نوں ہوندی۔ جدوں میں ٹنگی کے اس گھر وچوں وگ گئی ہاں نا، اودوں تینوں میریاں بڑیاں یاداں آوسن تے تینوں بڑیاں میریاں گلاں یاد آوسن۔ ہن تاں توں میرے نال کھپ لیندا ہے نا۔ ایہہ نالے ویسے وی چاچے نوں میں آکھیا بھئی میرے پیو نوں ادھ نہ دے کنک چوں؟ میں تاں کوئی نہ آکھیا۔ اوندی کاوڑ توں میرے تے کڈھ چھڈی۔ سپ تاں بن کے او بہہ گیا بھئی اگے ہن تیکر تیرے کولوں خرچے کرویندا رہیا ہے۔ جس ٹائم کنک پک رہی ہے، وڈھی رہی ہے، گوی رہی ہے، اس ٹائم ہٹ کے تے اس آکھیا، ہاں، مڑ تینوں میں کدوں باہروں لے دیساں، جیہڑے توں لینے ہن 20 من۔ اچھا، ایتھوں میں تینوں دانا ہی نہیں دیندا۔ اچھا، مینوں توں ایہہ دس، تینوں جو پتہ ہے وے چاچے نال لڑے ہوندا۔ اگوں مڑ جیہڑیاں توں گلاں کیتیاں، مڑ میں اوہدی کاوڑ ایتھے نکل گئی۔ تے جیہڑیاں دھیاں ون نا۔ توں مینوں ایہہ دس میرا پیو، چاچا ساڈا کی لئی ودا ہے؟ کجھ لئی ودا ہے؟ کجھ نہ۔ رن اوندی مر گئی، اولاد اس تے کائی نہیں۔ او ہر شے کدے چا کے دیو اے؟ ہلبو، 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 ہلبو کیتی ودا ہے۔ تینوں دساں، او بندہ رج کے کنجوس ہوندے، جس تے نہ دھی ہووے تے نہ پتر، بے اولاد ہووے نا، پتہ نہیں کی گل ہے، او بندہ کنجوس کیوں ہوندا ہے؟ اے تیرے بھرا دے اونج پیر ہی نہیں صحیح، سمجھ آئی نا؟ تیرے بھرا نوں نا شرم تے شعور کوئی نہیں۔ تے نالے آ جیہڑا دینہہ راتی بھوانے ٹریا ہویا نا، تے گھر نہیں لبھدا۔ اے تیرے بھرا دے کوئی ہے نہیں کارنامے، پٹھے ہی ہوئے۔ بہرحال، نادیہ دھی، میرے سر تے ہتھ رکھ، اج توں بعد توں پیو نال رسنا نہیں۔ بس جے توں رس گئی ہو، میں اتھوں منہ کر جاونی، میں منہ کر جاونی کدائیں، میں تینوں ساری زندگی نوں لبھنا۔ گھر پئے نا بھانڈے وی ٹھاک پوندے نے میرا پیو۔ اچھا۔ میں تیرے سر دی قسم کوئی نہیں چاؤ۔ ہاں۔ اس وجہ توں۔ آئے ویکھاں ابا، میں تیرے نال کل نوں لڑنا ہی لڑنا۔ میں کیوں قسم چائی؟ اصل گل ہی ہے۔ صحیح گل ہے۔ میں کیوں قسم چاواں؟ بس۔ پئے بھانڈے وی ٹھاک پوندے نو۔ اچھا۔ میں کیوں تیری قسم چا چھڈاں؟ کل نوں تیری میری لڑائی ہووے، قسم تیری ادوں میں چائی ہووے، تینوں کجھ ہو جاوے تے میں اتھے کون ہے؟ اچھا، گھر بھانڈے ٹھاک پوندے نے۔ جی ہاں۔ میں ہک بھانڈا اتھے رکھیساں، ہک آ اتھے رکھیساں، نہ رلسن، نہ ٹھکسن۔ ہاں، اج توں 3 سال پہلے دی تاں تینوں میرا پیو میں آہندی پئی ہاں، شادی کر لا میرا پیو، کوئی گل نہیں۔ چلو کوئی تیری وی روٹی ٹکر پکاون والی آ جاسی۔ مڑ لڑائی والی گل شروع ہو گئی ہے۔ مڑ لڑائی والی، کیوں مینوں شادی دے نال ہے؟ ابو، تیرے نالوں بڈھے بڈھے پرنیندے پئے نو۔ پہلے اپنی دھی پرنیساں تے پچھے آپ شادی کریساں۔ واہ، واہ میرا پیو۔ ہاں۔ ہور تینوں ملک پتہ کی آکھنا ہے؟ کی آکھنا؟ بڈھی کنجری تے تیل دا اجاڑا۔ آکھن پئے مینوں، بس چنگا ہے نا، آکھن پئے۔ اصل دے وچ نا میری ماں دے سوٹے دے ڈر توں توں نوں پرنیندا پیا پئی او موئی ہوئی تاں ہے، او اللہ اللہ کول وگ تاں گئی ہے، لیکن خواب وچ آ کے جدوں تینوں لمبدی ہے نا، او تینوں اصل وچ گل توں شادی نوں کردا پیا میرا پیو۔ پتر، میں اودی قبر کائے نکاں پاونی۔ نادیہ دھی پرنیساں تے مڑ میں بھاویں شادی کریساں۔ ہاں، نادیہ دھی پرنیساں، کیونکہ نادیہ دھی تاں دیر راتی الامے پئی دیویندی اپنے پیو نوں۔ نادیہ دھی توں چکا چھٹسی، مڑ میں اس گھر وچ اپنی سوانی پرنا کے لے آؤساں۔ مڑ لوگ آکھسن نو بھئی آ کل جمعہ جمعہ 4 دن ہوئے نو دھی پرنیتی نو، تے ہن پیو پیا پرنیندا ہے، ہے نا؟ اچھا جی، میں کوئی نہ تینوں پرناونا تے نہ پرناونا۔ ہاں، بس ٹھیک ہے۔ بس۔ جدوں میرا کوئی رشتہ آیا نا، ہاں۔ مڑ ویکھیا جاسی۔ اللہ دے ناں تے ہن کوئی گھٹ چاہ دا پکا دینی ہے کوئی بھی۔ میں پکا دیندی ہاں، پہلے پانی پی لواں، گھنٹہ ہو گیا اس گلاس نوں بڈھے ہوئے نوں۔ ہاں۔ منٹ بعد۔ پہلے پیو نال لڑ تاں لے۔ 5 منٹاں بعد۔ پیو نال تاں لڑ لا پہلے، مڑ پانی پی۔ توبہ ہے، اے لا، نہیں موں پیندی۔ پہلے تینوں چاہ بنا کے دے لواں۔ آئے ویکھ لا، اوئے آئے، میں اینوں پرناونا ہی ہن پرناونا ہے۔ بس۔ امن شیر نوں کال کردی ہاں اک وار، بھلے کی کردا ہے۔ ہیلو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے نا امن شیر؟ میں ٹھیک، اللہ دا کرم۔ اج ویکھ لا، میں تینوں 3 دناں the time دتا ہے، اج 4 دن ہو گئے۔ تے مڑ کی؟ توں نہیں قیامت آ گئی ہے؟ قیامت ہی آ گئی ہے۔ کی مطلب؟ مطلب ایہہ ہے کہ میرے بھرا میرا رشتہ کر چھڈیا۔ ہیں؟ میرے بھرا میرا رشتہ کر چھڈیا۔ منہ بند کر۔ کی مطلب منہ بند کر؟ کیویں ہو سکدا تیرے بھرا تیرا رشتہ کر چھڈیا؟ جو میں آکھ رہی ہاں سچ ہے۔ جو توں آکھ رہی ہے سچ ہے؟ ہاں جی۔ بکواس کردی پئی ہے توں۔ میں بکواس کوئی نہیں کردی پئی۔ تے توں اتنا ہی انتظار نہیں کر سکی؟ میں تینوں کتنا آکھیا ہے، میرے بھرا کول آ کے میرا رشتہ منگ لا، منگ لا، لیکن توں نہیں منیا ہے۔ تیرے وچ پتہ نہیں کیہڑا ایٹیٹیوڈ آہی۔ ہن توں اپنے کر ایٹیٹیوڈ پورے، تے میرا رشتہ میرے بھرا میرا کر چھڈیا۔ اوکے، اللہ حافظ، میں تیری کوئی گل نہیں سننا چاہندی۔ ٹھیک ہے، فلم تے میں ٹور چھڈی ہے، اگاں ویکھدے آں ہن کی ہوندا ہے۔ Camera roll, action. حد نہیں مک گئی؟ ایں مطلب کوئی بندے دی گل ہوندی ہے؟ ایہہ کیہڑا طریقہ کار کیتا ہے اس؟ کیہدا فون ہے تے کیوں کھپدا پیا؟ یار، طاہرہ دا کم ویکھو، جیندے پچھے میں سارے رشتے ٹھکرا چھڈے نا۔ کتنی واری ماں پیو مینوں خود آکھیا بھئی ساتھوں دھی لے لا، لیکن او مینوں اگلے نے 3 دناں the time دے کے گئی ہے، 3 دن رشتہ منگ لا، نہیں تے میرے بھرا اگاں کر چھڈنا میرا رشتہ۔ اج چوتھا دن ہویا تے میں فون کیتا سا کہ میرے بھرا اگاں کر چھڈیا رشتہ۔ ہیں؟ ہاں۔ ہے شکر ہے۔ توں شکر آہندا پیا؟ میں تے میرا بھرا شکر ہی ادا کرنا، میں تینوں کدوں کنا روکن لگا بھئی اس گھر توں، انہاں دے کھاڑے کھلو رہو۔ او چاچا ویہندا پیا جیون، او نظر کرینے آں رشتہ۔ پتریر لینے آں نادیہ۔ یار کیڈی سوہنی سنکھی ساڈی پتریر ہے، مڑ ہکو ہک ہے۔ برادری دے وچ ویکھ لا، اگر ساڈا رشتہ ہو جاوے تے او کیڈا سوہنا۔ یار، ایں دا طاہرہ کرنا میرے نال۔ میں اوندے پچھے کتنے رشتے ٹھکرائے نا، سب کجھ پچھاں کیتی رکھیا ہے، میں اپنے نوں بھلا چھڈیا ہے۔ تے طاہرہ کم از کم اس رشتے خوش نہ ہونا، مینوں الٹا مبارک دیندی پئی ہے، میرا تاں اگاں ہو گیا ہے۔ بھائی، توں ہے میرے توں وڈا، تیرا تجربہ وی زیادہ، لیکن پتہ نہیں ایتھے آ کے توں کیوں مار کھا گیا۔ ایہہ جیہڑی ایہو جہی چھوہریں ہوندیاں نا، ایہہ ٹائم پاس ہوندیاں تے ایہہ بس پیسہ چھکدیاں۔ توں صحیح گل کردا پیا۔ اگر اوہنوں میری فکر نہیں نا تے اوہ اگاں کرو اے۔ تے مینوں وی کوئی نہیں مسئلہ، میں وی کوئی نہیں مردا پیا اوہندے پچھے۔ ہاں، تے میں تیرے نال ہاں، میرا بھرا۔ تے ٹھیک اے، او چاچے جیون نال گل کردے آں اسیں۔ چل مڑ ٹائم میں اینوں وکھا دینا بھئی توں گل کر سکدی اے نا، تیری رشتے دی اگاں گل پکی ہو سکدی اے۔ میں تینوں پہلے پرنی کے وکھا دیساں گیا۔ ہاں تے چل، تاں ہی آیا، اس توں پہلے توں اپنا کر کے وکھا چھڈیں۔ او نویں والی گل ٹوری اے نا، ہویا تاں کوئی نہیں کھلا، تے توں ایہنوں کر کے وکھا دے۔ چلو ٹھیک اے، چاچے جیون نال گل کریندے آں۔ چل میں فون ایندے میں منہ تے مرینا، ایویں دو دیہاں دے وچ اینوں سنیہا آ جاسی بھئی میں کی کیتا اے تے اگلیاں مڑ کی کیتا اے۔ میں فون کرینا، اول تے گھر ہی ودے ہونے، فون نہیں سے کردے، چل سدھا چلدے آں چاچے دے گھر اے، ساڈا کیہڑا وی پرایا اے نا۔ چل۔ تینوں میں تاراں سبق دے لینا۔ شکر اے، اج کیویں میرے بھتریاں نوں خیال آیا بھئی چاچے دے گھر ہی وگ جاویے۔ او بس ایویں چاچا، کوئی مڑ غلطیاں ہوندیاں نیں بندے دیاں۔ تے نکے آں، ہن تہاڈے وانگ سمجھدار تاں نہیں سے نا۔ مڑ کو جدوں تھوڑی بالی سمجھ لگی اے تاں آئے تاں تہاں دے بوہے تے ہی آئے نا کدے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال اے حیدر تے احمد؟ آکھو چا کہ اچھا، کی چاہ پیسو کہ پانی پیسو؟ گلاں تے باقی مڑ نہیں، کوئی نہیں، کاشے دی لوڑ کوئی نہیں۔ نادیہ دھی بنیندی اے، چاہ بنیندی اے، چاہ۔ کاشے دی وی لوڑ نہیں، چاہ پانی کر کے آیا۔ تسی مینوں ایہہ دسو بھئی جیڈے ہی تھڑکدے وتیے، خون تاں ہے نا۔ بالکل۔ تے قریبی رشتہ اے۔ اینی گل اے۔ چاچے بھتریے دا۔ چلو، نکیاں دا کم ہوندا غلطیاں کرنیاں تے وڈیاں دا کم ہوندا اے انہاں غلطیاں تے پردہ پاونا۔ پردہ پاونا، بالکل صحیح۔ تے اسی آئے بیٹھے آں تہاڈے پتر بن کے تے۔ کوئی نہیں، میرے پتر بن کے آئے ہو تے جی بسم اللہ، تہاڈا گھر ہویا اپنا۔ تے باقی ایہہ رشتے واسطے اگر آئے ہو نا، احمد شیر۔ جی۔ تے تینوں پتہ اے کہ میری طبیعت دا، مینوں جیہڑا اے نا، ایہہ ول ڈھل نہیں چنگے لگدے۔ جیہڑا بندہ سدھا ہو کے تاں آوے نا، جی، اوہدے واسطے تاں جی بسم اللہ۔ تے جیہڑا پٹھا ہووے نا، اوہدے واسطے جیون خان ہی پٹھا ہو سکدا اے مڑ۔ ٹھیک اے، تسی بھتریے میرے ہو، تہانوں یاد ہی میں اج آیا۔ میں مڑ وی گل اڈی بیٹھا، میرا چن۔ اسی سدھے ہو کے آئے آں تے نیت نال آئے آں۔ بد نیتے جدوں تائیں ذہن اچ، نیت اچ نہ چیز ٹھیک ہو، ادوں تائیں اسی آئے ہی کوئی نہیں۔ ہن نیت صاف اے تے ستھری اے، تے توں سانوں اپنا دسیا ایں تے نظر آیا ایں تے تاں آئے آں۔ کوئی نہیں میرا پت، جیہڑیاں گھر دیاں دھیاں ہوندیاں نا، اپنے گھر ہی کنجدیاں سوہنیاں لگدیاں۔ تے کوئی نہیں، میں دیونی نکھاں دے وچ۔ ٹھیک اے، تسی آ گئے ہو جی، بسم اللہ۔ تے گل بات پکی کریں اج بالاں والی گل، کیونکہ تہاڈے ماں پیو تاں ہے کوئی نہ، تے چھڑکی پرے نہ ہووے۔ تہانوں ساڈے چوں انشاءاللہ بو نہ آسی گی۔ جیہڑی گل کیتی نا، او اک نمبر ہوسی۔ تساں ہن دسنا اے کوئی ٹائم ٹیبل بنا کے یا کی کرنا ای نے جی۔ ٹائم ٹیبل کی اے؟ نہ ساڈے آلوں کوئی لیٹ نہیں۔ نہ کوئی میں لکھ لکھا کرنا ای نے، کیونکہ لکھ لکھا ہوندا اے، انج وکھ وکھائی ہوندی اے تے ڈراوے ہوندے نیں۔ جی۔ جے اللہ لو وسنا اے تے او گھر زندگی ساری وسدا رہندا اے۔ جی۔ تے جے اجڑنا ہووے تے دھی دا نصیب ہوندا اے، پتہ نہیں لگدا کس ٹائم اجڑ جاوے۔ بالکل۔ تے باقی گل اے بھئی تسی آ گئے ہو تے میری تاں ہاں اے، تسی میرے بھتریے ہو، مینوں تہاڈے توں ودھ بندہ ہے ہی کوئی نہ۔ جیہڑا آہ پہلا بندہ بیٹھا۔ جی۔ آہ حیدر، تیرا تاں بھرا اے نا، جی۔ مگر اوہدی عزت میں حد توں ودھ کرینا۔ صحیح۔ او میری عزت حد توں ودھ کریندا۔ او کلا وی آ جاندا نا، توں نام دو، میں تاں وی دے چھوڑنا۔ نہیں چاچا، میں کلا اس توں نہیں آیا بھائی، میری مڑ چھوٹیاں چ گل پے جاندی اے۔ تے وڈا بھرا اے، بھئی چلو کوئی نہیں، شرے نوں کیہڑا شرم اے۔ میں وی آواں، میں وی اوہ گل کرنی آ، او وڈا چلو، اوہدے منہ ہی ہو گئی۔ نکاح دی ڈیٹ پکی کر لا انہاں دو تریاں دیہاڑیاں دے وچ۔ ٹھیک اے، تسی حکم دینا اے، تاریخ اے وار تے اسی پہنچ آساں۔ تسی کل نہ تے پرسوں۔ جی ہاں۔ مولوی وی لے کے آ جاوے نالے۔ ٹھیک ہو گیا۔ نکاح کر لوے، جیہڑی رخصتی اے، جی ہاں۔ او مڑ چند دیہاڑیاں بعد چا کرساں۔ آئے فصل چاون دیو۔ ٹھیک ہو گیا۔ اس توں بعد رخصتی کر لیساں۔ ٹھیک ہو گیا۔ پرسوں نہیں، پرسوں نال نہ پرلے دن رکھو جو پرسوں بھائی او پیمنٹ والے آکھیا ہویا نا بھئی پرلے دن تہانوں فرسٹ ٹائم ملنی اے آڑھتی۔ تے چلو، ایہہ کیہڑا ہک دیہاڑی تے کیہڑا رولا اے؟ ہاں، تسی پرسوں پرلے دن رکھ لو، دو دن وچوں گیپ دے لو نا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے جی۔ ٹھیک اے جناب۔ مہربانی مڑ وی تہاڈی بھتری او، میرے بوہے تے آ گئے ہو۔ مہربانی تہاڈی ہے، تساں عزت کیتی ہے اتنے ہون دے باوجود وی، بھئی اسی اج وی آئے آں تے مطلب نوں ہی آئے آں تہاڈے کول۔ چلو کوئی نہیں، مسئلہ کوئی نہیں، ہکو خون ہے۔ ایہہ لڑائیاں بڑائیاں مڑ وچ چلدیاں رہندیاں۔ تے تسی اپنا اپنا کرو۔ جی ہاں۔ تے اسی اپنا کرنے آں۔ اوکے۔ اللہ خیر کرے نا، چوتھے دن۔ جی ہاں۔ مولوی نال لئی آویا تے نکاح کر لے۔ ٹھیک ہو۔ چنگا۔ ٹھیک ہے۔ چنگا چاچا۔ اچھا۔ چنگا پترے۔ ٹھیک ہے۔ ابو۔ جی۔ تسی مینوں ایہہ دسو۔ اچھا۔ بھئی تسی احمد شیر نوں تاں جاندے ہو۔ اچھا۔ مڑ وی تسی رشتے دی ہاں کر چھڈی ہے۔ کیوں؟ میرا پتر بھتریا ہے میرا۔ تے اوندے کارنامے دا تہانوں کوئی نہیں پتا؟ او میرا پتر، کی کارنامے؟ کارنامے میرا بچہ ہوندے نیں شادی توں پہلے۔ ہن میری گل سن، جیہڑا مرد ہوندا ہے نا یا عورت ہوندی ہے، دو گھر ہوندے نیں۔ ہاں جی۔ مگر شادی توں پہلے پتہ نہیں عورت دیاں کتنیاں حرکتاں ہوندیاں ہن، مرد دیاں کتنیاں حرکتاں ہوندیاں ہن۔ جداں میرا بچہ شادی ہو جاندی ہے نا، اگر بیوی چنگی ہووے نا، مرد دی جرأت ہی نہیں ایدھر دے کرنی۔ ساریاں گلاں بیوی تے وی نہیں مکدیاں ہوندیاں۔ ہن ایہہ تاں نہیں ہے بھئی بیوی چنگی ہے، مرد گندا ہے، کہ اس نوں بیوی آ کے سنبھالدی ہے؟ نہیں۔ کیوں گندا رہے مرد؟ بیوی چنگی ہووے، مرد گندا رہے کیوں؟ اگے سنن وچ تاں آندا ہی ہے، تہانوں پتہ ہی ہے اس گل دا، لڑائیاں کیہڑی وجہ توں شروع ہوئیاں؟ انہاں گلاں توں ہوئیاں نا۔ توں میرا پتر اللہ تے گھت، کجھ وی نہیں ہوندا۔ جو ایہہ حیدر وی سوہنا سنکھا، تسی حیدر نوں رشتہ دے دیو۔ نہیں، میرا پتر حیدر نکا ہے، وڈا کی ہو گئی میرا پتر؟ بندہ بے وقوف لگدا، میں حیدر نوں دینا تے احمد شیر نوں نہیں دیندا۔ غلط گل ہے۔ میرے دوویں اکھیں اکو جہی، ٹھیک ہے، حیدر مینوں بہت پیارا ہے، مگر دوویں اکھیں مینوں اکو جہیاں، احمد شیر وی تے حیدر وی۔ تے احمد شیر وڈا ہے، اوہدا حق بندا ہے۔ پر اوندے کرتوت تے اوندے کارنامے تاں نہیں رہے۔ کوئی نہیں میرا پت، کارنامے پہلے ہی ہوندے نیں۔ تے باقی اونوں سدھا کرنا تیرا کم ہے۔ بس بیوی اچھی ہووے، مرد دی جرأت ہی نہیں کہ کدوں ویکھ جاوے۔ ابو۔ تے انشاءاللہ میرا پتر اللہ چنگی کریسی۔ بس جو میں مکا چھڈی، او ٹھیک مکا۔ ابو، توں تاں مکا چھڈی ہے۔ چلو، اللہ پاک کرم کرسن۔ ٹھیک ہے۔ انشاءاللہ تعالیٰ۔ اللہ پاک نصیب اچھا کریسی۔ ایکشن۔ بھائی ویکھ لا، چاچے کیڈی عزت کیتی ہے۔ ہاں یار، ایویں بس۔ بھئی اسی کدی اس لامے لنگھے ٹپے وی نہ سے تے اج اسی ایویں گئے آں تے ایڈی وڈی شے اساں منگ لئی اوندے کولوں، اوہدے جگر دا ٹکڑا، تے اس ساتھوں پیارا نہیں کیتا۔ ایہہ صحیح گل ہے کہ جیہڑے اپنے ہوندے نا، او چھاں تے ہی سٹیندے نا۔ ایہہ مثال صحیح بنی ہوئی ہے۔ ویکھ لا بھئی اتنے پھوٹے پون دے باوجود اج گئے آں۔ جی ہاں۔ تے اونوں خوشی ہوئی ہے۔ اس کوئی نہیں محسوس کیتا بھئی اج تسی تاں ایئں باہر ٹردے پھردے وتے ہو تے ساڈے ول تہاڈی تک نہیں پئی یا کوئی اٹھ لاما ہوندا ہے، کوئی گل ہی نہیں سی۔ جی ہاں، تے باقی گل میں ایہہ کرواں بھئی مر جاون والے ساڈے پیو اس چاچے نال چنگا کوئی نہ کیتا۔ مڑ تہانوں وی پتہ اس گل دا تے مینوں وی پتہ ہے۔ جی ہاں۔ مینوں اس گل دا ارمان ہن وی لگدا ہے بھئی ابو ہوراں نے ٹھیک نہ کیتا چاچے جیون نال۔ تے میں ایہہ آہنا بھئی چلو اسے نیسے تے مطلب ہن جیویں اساں رشتہ منگیا ہے، او ازالہ ہو جاسی گیا۔ اسی نادیہ نوں اتنا خوش رکھیے اس گھر لیا کے۔ ہاں، نہیں، انشاءاللہ۔ تے میں بھائی ہن تہاڈی منت وی کریساں گیا کہ تسی نا او طاہرو دا خیال ہن ذہن چوں کڈھ چھڈو۔ خیر، بھل کے وی نہ ذہن چ یار، کملا تینوں ہوندا اگاں ہو گیا ہے، اللہ دے بندیا، کی ہو گئے؟ بس اگاں ہو گیا نا، تہانوں ہن بس اڈا چھڈو ذہن چوں۔ اڈ گئے، نکل گئی ذہن چوں۔ میں بلکہ اونوں سنیہا گھلنا ہے بھئی توں کر سکدی ہے تے میرا وی اللہ کیتا ہو گیا۔ ہاں، گل چھڈو سنیہا۔ جے اگر نہیں سی وی ہویا تاں ہن پکی ہو جاوے۔ ہاں۔ ٹھیک ہے بھائی۔ فکر نہ کرو، اوندے نال کدی وی دھوکا نہیں ہوندا۔ چاچا ہے ساڈا، پیو ہے۔ بالکل۔ ہاں، فکر نہ کر۔ توں جیہڑا کوئی کرن والا ہے۔ تسی ریسٹ کرو تے میں کوئی جانا کوئی ارینجمنٹ دے بارے۔ ٹھیک ہے۔ سوچنا۔ میں اپنی سہیلی نوں تاں فون کراں بھئی مہربانی کر کے آ جاویں۔ ہیلو، السلام علیکم۔ ہاں نی، کی حال ہے تیرا؟ میں وی ٹھیک ٹھاک ہاں۔ تے ہن نا شادی دیاں تیاریاں کر لا، کیونکہ میری شادی ہوندی پئی ہے تے توں دو دن پہلے آنا ہے۔ میرا او پتریر نہیں احمد شیر، او اج آیا نو تے میرا رشتہ منگ گئے تے شادی the debt we final ہو گئی ہے۔ تے توں لازمی میری شادی تے آنا ہے۔ تے میری شادی توں دو دینہہ پہلے کم از کم توں اتھے ہوویں، نہیں تے میرے توں برا بندہ کوئی نہ ہوسی۔ میں تیرے ڈرامے ڈرومے کوئی نہ سننے۔ ہاں۔ ہن توں مینوں ایہہ دس بھئی ابو کول فون ہوندا اے، میرا ذاتی فون تے ہے کوئی نہ۔ ہن جس ٹائم میں کال تینوں کرنی ہوندی، اس ٹائم ابو کول فون لے لیندی آں تے تینوں کال کر لیندی آں۔ ہاں۔ ہاں، بھین بہوں چنگا ہو گیا جیہڑا میرا رشتہ پتریراں آ کے منگیا اے تے پتریراں لوندا پیا اے۔ تینوں پتہ ہی اے، ہاں، اپنے مارن تے چھاویں سٹن، پرائے مارن تے دھپے سٹن۔ مثال تاں توں سنی ہوئی اے۔ او مڑ وی اپنے ہن، انہاں تے وی ماں کوئی نہیں، پیو وی کوئی نہیں۔ تے چلو، اچھا ٹائم گزرسی ان شاء اللہ تعالیٰ۔ تے میں تینوں دس چھڈیا ای، دو دینہہ پہلے آنا ای، صرف پنج دینہہ وچ پین ای۔ اج دا دن وچوں، اج دا دن پا کے پنج دن پین۔ ہاں، لازمی طور تے پہلے آ جاویں۔ اور تینوں پتہ ہی اے، میری بھین وی توں اے، میری سہیلی وی توں اے، تے میرا بھرا وی توں اے۔ توں ہی آ کے میرے نال اتھے شگن شگن کرنے ہن میرے۔ چلو ٹھیک اے، زیادہ میں نمبر نہیں مصروف رکھدی۔ ابو آکھنا پتہ نہیں کیندے نال لگی رہی اے۔ ہن کوئی ابو دے دوست شوست دی کال وی آ سکدی اے۔ میں مڑ کرساں تینوں کال شام نوں۔ ٹھیک اے، اللہ حافظ۔ چلو، اس وی آ جانا اے۔ چلو، اسے بہانے ایندے نال وی ملاقات ہو جاسی۔ جدوں دی پرنیتی اے، موئی میرے ول آئی نہیں، تے نہ ہی اس عورت میرے ول چکر لایا اے۔ پتہ نہیں اتنی مصروف ہو گئی۔ کدی او ٹائم آ بھئی نادیہ توں علاوہ اے منٹ وی نہ راہندی، تے اج او ٹائم اے بھئی آمدی نہیں۔ اگلی نوں اپنا گھر اتنا پیارا ہو گیا۔ سمجھ توں گل باہر اے۔ شادی جدوں بندے دی ہو جاندی اے یا عورت دی ہو جاندی اے، شادی توں بعد اتنے بزی ہو جاندے نیں بھئی انہاں نوں او تعلق تے او یاریاں دوستیاں بھل جاندیاں نیں۔ اپنے گھر توں علاوہ نظر ہی کوئی چیز نہیں آندی۔ چلو، میری وی ہن ہوندی پئی اے، میں وی ویکھساں کہ واقعی ٹائم نہیں ہوندا یا ایہہ ایویں گل بنی ہوئی اے۔ تارا، اوئے اتاں اٹھی ویکھ لا، کڑمیاں پئی ہوئی اے منجے تروڑن واسطے۔ کی ہویا اے؟ آ من شیر ہوری گئے نیں اوہدے چاچے والو، تے اوہدے ہن اپنا رشتہ کردا پئے۔ اج توں پچھے پنجویں دی وار اوندا نکاح ہوندا پئے۔ میں انہاں اپنے کناں نال سن کے آیا بیٹھوں، تے اکھیں نال ویکھ کے آیا بیٹھوں۔ احمد شیر نکاح کریندا پیا اے؟ تے ہور کی کریندا پیا؟ مذاق کردا پیا توں میرے نال؟ ہاں، میں مذاق کردا پیا ہوں؟ میں کوڑا، توں ہکا گاموں سچیار ایں۔ او نادیہ فون پئی کریندی آ اپنی پتریر نوں، تے ہن پئی آہندی آ بھئی دو دیہاڑے اگدوں آویں۔ ایہہ نہیں ہو سکدا، احمد شیر ایہہ نہیں کر سکدا۔ میں تاں اپنے پیراں تے آپ کہاڑی ماری اے۔ ایہہ مینوں تاں نہیں پتہ بھئی توں کہاڑی ماری اے یا کہاڑا ماریا اے۔ میں تاں نادیہ دی زبان چوں گل سن کے آیا بیٹھا موں بھئی حیدر تے احمد شیر توڑ گئے نو، انہاں بابے جیون توں رشتہ منگیا اے، او سادر چھڈیا اے۔ پنجاں دیہاں the time بنیا، پنجویں دن اوندا نکاح ہونا ای۔ ایہہ نہیں ہو سکدا، نکاح نہیں ہو سکدا۔ احمد شیر نہیں کریندا نکاح۔ پتہ نہیں مڑ کیوں نہیں کریندا۔ توں ویکھیں ہن میں کردی کی آں۔ چوکیاں کو دھاڑی توں گت لینی اے نا، ایہہ فائرنگ اوتھے چلاونی اے، جیہڑے میں اونوں نہیں کرن دیونا۔ ہن نہیں سمجھ ہو گیا۔ یا نہ چلے۔ اچھا۔ لیکن ایہہ نکاح نہ ہوسی۔ او توں مینوں اس گل سمجھا ایتھے جو میں تینوں پیار نال آہندا موں، اونوں پیار نال ہتھ ہی رکھ، ہتھ ہی رکھ۔ توں موڈ بنایا تے توں پرے بنی ہو۔ اس تیری گل کتھے سننی آ؟ معلوم ہوندا جویں اس تیرے پیراں چ آ کے ڈھانا۔ او اخیر مرد آئی۔ مرد نوں سوانی کیویں پروٹوکول پیندی اے؟ او سوانیاں تاں اج دے دور دے وچ 1 منٹ توں پہلے ڈیل کر لیندیاں نو۔ غلطی ہو گئی اے میرے کولوں، بہت وڈی غلطی ہو گئی اے، لیکن ہن نہیں، ہن نہیں غلطی ہوندی۔ ہن تیری غلطی ہو گئی اے تے اتھوں ایہہ دس، ہن اس تیرے اتھی آ سکدا ای؟ اس آونا اے؟ او تیرے رنگے نوں ہن پلے ہی نہ بنھے، اس تیری گل ہی نہیں سننی۔ اس اپنے ذہن دے وچوں تینوں کڈھ کے تے اگلا چاچے دے بوہے تے گیا، چاچے دیاں منتاں کیتیاں، اس توں اوندا حل اوہدے ہو گیا۔ ہن توں کی کر سکدی اوہدے نال؟ میرا ناں ہی تارا اے، ٹھیک اے نا؟ جو میں آہنی آں نا، او میں کر کے کھلوندی آں۔ تے ہن میں تینوں کر کے وکھائیساں۔ آئے منہ تے مسراں دی دال، مینوں تاں تیرا منہ نہیں دسدا پیا بھئی توں سارا کجھ کر سکدی ایں، ٹھیک اے نا؟ او میرے بے غیرت ہوون دا کیہڑا فائدہ لدھا؟ اوئے اتنا گھاٹا وچ آیا، اتنے گلاں وی سنیاں ملخ دیاں وی، تے اگاں وچوں کی نکلیا؟ اوہ کھدو دیاں لیراں ہی آئے، تے اوہ ہی نکلیاں تسی بائیں کے۔ میرا دماغ خراب نہ کر، میں تینوں آکھیا کہ میں کر کے وکھائیساں تینوں، تے توں جا اتھے، جا، اک واری اندر جا۔ او میں وگ جاندا مو، بہرحال جیہڑا وی ہے نا، ہالی پنج دینہہ پئے ہن، پنج دینہہ، تے بندہ اپنی بکواس بند کر، ٹھیک ہے نا؟ ہن میں تینوں ایہہ کر کے وکھینی ہے، توں صبر کر۔ چگل جے اگوں مڑ میں نہیں پیانے جنے، توں بکواس نہ کر۔ آ مشیرے، توں کی کیتا ہے؟ کی کیتا؟ توں میرے نال کی کیتا ہے؟ میں سوچ ہی نہ سکدی کہ توں میرے نال انج کرسیں۔ آئے، میں کوئی نواں کیتا؟ میں اوہی کیتا جیہڑا توں کیتا۔ پہل توں چا کیتی ہے۔ میں کی کیتا؟ توں کی کیتا ہے؟ میں تاں حالی کچھ وی نہیں کیتا۔ پہلے توں مینوں خوشخبری دے چھڈی ہے۔ تے ہن الحمدللہ میں چاچے ول لگا گیا۔ تے تینوں خوشخبری مل گئی ہوسی مڑ۔ توں کیوں گیا؟ کیوں گیا؟ کیوں گیا توں؟ کیوں، مینوں حق نہیں حاصل؟ توں کر سکدی ہے، تیرا بھرا تیرا اگے کر سکدا ہے، تے میں نہیں کر سکدا؟ میں کتنا عرصہ تیرے ول ویکھیا ہے، ہاں؟ نہیں احمد شیر، توں نہیں ایہہ کر سکدا۔ توں کوئی نہیں اوتھے شادی کرنی، توں کوئی نہیں نکاح کرنا، نہ میں تینوں کرن دینا۔ تے کیوں نوں کرن دینا؟ توں اپنی مرضی کر نہیں لئی؟ کیونکہ میں تیرے نال پیار کردی ہاں۔ تے توں اپنی مرضی کوئی نہیں کیتی؟ میں کوئی نہیں کیتی، میں مذاق کیتا ہی تینوں۔ کی؟